شكرا جناب. हाँ नेटवर्क पता नहीं क्यों है, दूसरी सिम पे आने का अगर ठीक ठाक चलता है। शुक्रिया जनाब मलक हसन साहब, अल्लाह हाफिज़ रखे। दान सुल्तान दे रहे हैं साढ़े पहाड़ जी। शुक्रिया जनाब अमित भट्ट साहब, थैंक यू। मियाँ वासुफ साहब बहुत बहुत शुक्रिया। साढ़े पार जी हरियाणा से जनाब कमरा का thank you.
جناب آشف صاحب تھینک یو ماشاءاللہ جی ماشاءاللہ میں صاحب اپ چاہتا ہوں
راجا درمامو صاحب چلا بیلا 1000 روپیا جی مہربانی چودھری ارفاد عطاف صاحب طرفوں جی 1000 روپیا مبارک باد چودھری دل محمد صاحب چلا 1000 روپیا مبارک باد چودھری محمد شہاب صاحب صدا بہار آل کنٹرولر جناب دی طرفوں 2000 روپیا مبارک باد او جناب چودھری سجاد احمد صاحب پتر بہترین اناؤنسر ہون دے جوگ دی مبارک باد بطور اناؤنسر مینوں 2000 روپے انعام پجوانے میں جناب دا شکر ادا کرنا جناب پہلوان محمد عبدل صاحب کوٹریالا جناب دی طرفوں 5000 روپے چودھری مردان صاحب مبارک باد جی چودھری سجاد صاحب پتر دی طرفوں 1000 روپے مبارک باد وصول کرسو جی مبارک کی سکلین آجی زہیب صاحب چمالا 1000 روپے مبارک باد جی چودھری اشتیاق احمد چچی چک دریا 1000 روپے مبارک باد چودھری رضوان قیوم چک دریا 1000 روپے مبارک باد چودھری محمد زمان صاحب آئے میں جٹا 2000 روپے مبارک باد پورے جی چودھری میاں مسعود اتسا جان شریف 1000 روپے مبارک باد ملک غلام عباس ابراہیم گلا ہاشم 1000 مبارک باد مہر عابد صاحب کریم پور 1000 روپے مبارک باد چودھری رضوان قیوم چک دریا جناب طرفوں 1000 روپے مبارک باد چودھری رمضان چودھری رمضان صاحب پچھلا بیلا جی 2000 روپے مبارک باد جی خرم صاحب نے درس داری دو 1000 روپے مبارک باد جی شاگی نے پروگرام پھیلے سنان تو پہلا دعا مانگی جائے گی جی نہ بزرگاں دی جوگ جی جناب بابا جی چودھری نذیر احمد مرحوم چمہ ٹائم جٹا بابا جی چودھری محمد بوٹا مرحوم چمہ ٹائم جٹا چودھری پرویر مہدی صاحب مرحوم چکمال جی میاں محمد اصل مروان صاحب جناب بابا جی چودھری محمد ہاشم صاحب چودھری جاوید اکبر صاحب مرحوم دادو برسالا بابا جی چودھری مہدی خان مرحوم چکمال جناب چاچا جی چودھری خیر مہدی مرحوم چتن نے دو علاوہ جتنے بھی بزرگ دوست عزیز دنیا فانی تو چلے گئے انہوں نے صلی اللہ علیہ وسلم دعا مانگا گئے ایک دفعہ الخم شریف تین دفعہ قلوب شریف اس کے بعد مکمل طور پہ پھر سنا گئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم قل هو احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد يا میرے پاک پروردگار جڑی میں دعا پڑھی اپنے سونے حبیب دے صدقے اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما یا میرے مالک واسطے 124000 پیغمبر دا واسطے علی نبی اولاد علی دا واسطے تمام انبیاء گو سردار دا جنہاں پائیاں بزرگاں دے انو والے دعا منگی گی میرے مالک انہاں پائیاں بزرگاں دے روحاں نو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما یا میرے مالک واسطے پندر باغ 12 امام 14 معصومین دا واسطے تمام شہیداں کربلا دا سانو سب نو آپس دے وچ اتحاد محبت اور اتحاد دے نال رہن دی توفیق عطا فرما اللهم صل علی سیدنا مولانا محمد وعلى آله وصحبه وسلم آمين ثم آمين شاگی نے ملا جو دے سامنے تڑی بدتگنی دوری دی دان تاریخ سلطان اگر دان دی کارکردگی چنگی لگی ہو ایک دفعہ بابے نذیر دے نام تے زور دار تاڑیاں دی دان سلطان چودھری شکیل احمد صاحب سب چاندو جی 10000 روپیہ جی مبارک باد جی شاگی نے ملا دان سلطان سلطانہ دی شانہ دے مہربانا او بڑے کرم کمائے نے بلاوے سلطانہ دی شانہ دے مہربانا بڑے کرم کمائے نے بلاوی گلیاں وچ رلدے سی بخت میرے ککھوں لکھ بڑائے نے بلاوے قلم شور نہ کرا زمین سمے بوٹے نرم پتا سارا سردار نو کیتیاں دا پر دے اپا دے پائے نے پا
هزار بيا اس جوب دي مبارکباد پے تے جی افنان بندر انعام لو جی 500 بندر انعام سن جی بہت مہربانی جو جی اسن کمر صاحب انعام سن کرو تین امریکہ چکمال تشریف لائے جی اسی جناب نو جی ان نو سب بسم اللہ ویلکم کرنے ہاں بانی اخارا آج دے مکمل میلے دے سربراہ نوجوان قیادت چودھری عثمان اعجاز عالم مقیم امریکہ جی ان نو سب بسم اللہ ویلکم کرنے ہاں